على وجه أبيات بصيرة صدق الله العظيم صلوا على الحبيب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نہایت قابل صد احترام عزیز بزرگوں، دوستوں، ساتھیوں، معزز مہمانوں، اج دی یہ تقریب صحیح بسلسلہ سال سواب انعقاد پذیر ہے۔ میں ایک گل جڑا ہے وہ تواڈے سامنے صرف رکھنی ہے جو کہ چوری محمد اقبال انہوں نے اپنے بھائی دے سارے سواب واسطے رکھی ہے۔ بڑی گل ہے جنہوں زندگی دے ساتھ نال چنگیرے گزرے ہون ساتھ ہیں بندے نوں جے دنیا دے نال چنگا رہے پھر بعد بھی نال چنگا ہی رہنا چاہیے۔ میں ایک مثال قرآن پاک سے تہانوں دینا وا، سورۃ یوسف، اللہ دے پیارے پیغمبر حضرت یوسف علیہ السلام دوڑتے ہوئے آئے نے، تقریباً 12 سال دی عمر ہے، چھوٹی بچپنا دوڑدیا آئے، جی میں سمجھو کیا مسئلہ بچھا ہے۔ اللہ دے پیارے پیغمبر یعقوب علیہ السلام اپنی مسئلت دے بیٹھے نے، نسدیاں آئے آن کے آدھے ابا جی میں ایک خواب دیکھی ہے۔ قرآن پڑھنا پیا، سورۃ یوسف ہے لیکن میں اس سادے لفظوں تواڈے سامنے رکھن لگا۔ ابا جی میں خواب دیکھی ہے۔ خواب کی دیکھی ہے؟ ایک سورج، 12 تارے چاند مینوں سجدہ کر دے رہے، 12 ستارے سورج تے چاند مینوں سجدہ پہ کر دے رہے۔ احد عشرہ کو 11، احد عشرہ 11 تارے، 12ویں آپ سن 11 تارے چاند تے سورج مینوں سجدہ پہ کر دیں۔ سورۃ یوسف پڑھے ہو جے ترجمہ تفسیر تو سواد بھی آئے گا اور مزہ بھی ہے جڑا تو نے گل ملے گی۔ آپ کی فرماتے ہیں پتر ایسا ہاتھ رکھ رہا، چپ پتر گل نہ کریے گے، اے گل کسی نو نہ دسی، اے گل کسی نو بھی نہ دسی۔ سورۃ یوسف کسی نو یہ گل نہ دسی، اللہ تمہیں بڑیاں اچھیاں شانہ دے گا میرے پتر، اللہ تمہیں بڑیاں اچھیاں شانہ دینیاں پر اے گل کسی نہ دسی۔ اے گل بڑی بڑی ہے، ایک وقت ہونا ہی اللہ نے تینوں کائنات دیاں بھی بادشاہیاں دینیاں نے، اللہ نے تینوں خانداناں دیاں بھی بادشاہیاں دینیاں نے۔ اللہ نے تینوں چن لیا اپنے محبوبہ بندیاں واسطے جڑا تینوں شامل کر لیا، لیکن اے گل کسی نے دسی نہ۔ شریک بڑے ڈاڈے ہوندے نے، شریک بڑے ڈاڈے ہوندے نے، اے موقع لبدے نے، اے موقع لبدے نے۔ جدوں ویلا لنگ آ جائے بندہ دار تھلے آ گیا مروڑ کے چھڑ دے ہوندے نے، اے نہیں معافیاں دے دے۔ پتر اے گل کسی نے نہ دسی۔ بہرحال او دے گھر چپ وقت گزریا، اس طرح کرنے یعقوب علیہ السلام دی محبت یوسف علیہ السلام نال اگے بھی بہتی سی، ہن اگے نہ بھی بہتی ہو گئی کہ پتر تے میرے بڑے بڑے جوان نے تے بڑے دلیر نے تے علاقے وچ میری جان پہچان نے، پر جہڑیاں شاناں اللہ نے یوسف نوں دینیاں کسی ہور نوں نہیں دینیاں ہیں۔ اللہ نے انہاں نوں نبی بنا لیا، انہاں دی زندگی دا مشن جہاں ماں پیو کو ٹوٹا ہوندا نسل دا نسل نبوت چلتی ہی پئی۔ آپ بھی نبی، بڑے پیو دادے بھی نبی، نبیاں دی اولاد اگوں پتر بھی اسے کام لے چن لیا، کہنے لگے یا اللہ من تیرا شکر ہے، لیکن پتر نہ گلا لگا۔ ہن جدوں ویکھیا نا کہ جے بناواں پیو دا اے نال پیار بہت ہے، اے بہت لاڈلا، یہ وہ بہت لاڈلا، لیکن ایک گل سن لو سوال دی، اللہ نے یوسف علیہ السلام نے حسن بھی بڑا ہی عطا فرمایا۔ پورا جہان، پوری روئے زمین لب لو، ایڈا سونا اللہ نے نہیں بنایا، ایک ہستی صرف بنائی ہے جنہاں نوں اللہ نے یوسف علیہ السلام نال سونا بنایا ہے، وہ سارے نبی پاک علیہ السلام نے، وہ سارے حضور اکرم صلی اللہ علیہ وسلم۔ اچھا وقت گزریا، برہمان نے نہ کی کدم نہ کئی یار انج کرو، ابے ارادہ دھیان اے میں سورۃ یوسف سنانا جی پیا تانوں، ابے ارادہ دھیان رہندا ہے پہنچو یوسف جہی گل بھی نال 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 وہ ساہ نہیں کھاندے، اے کو کام کرو ساڈے والے نال دی توجہ وہ نہیں ہے، انج کرو کہ یوسف نوں لاوے کرو۔ چلو انہاں کی کیتا اے آپ جو مشورہ کر لیا سارے انج کرو یوسف علیہ السلام نال ایک آکھن لگا مار ہی چھڑی، جڑا بڑا ہی نا سارے تو یوٹا کہنے لگا نہیں یار میرے بھی سارا بھرا ہے، چلو مار دے نہیں کوئی انج دا کام کرنے آ کہ کتے نہ
اچھا انہاں ترکیب بنائی ابا جی اسی جنگل جانے ہیں شکار کرن بکریاں چارن اپنا مال ڈنگر سامبھن تے اوتھے ہی کھیڈدے کھڑدے ہاں تے ساڈا دل کردا سی یوسف علیہ السلام نوں نال لے آپ فرمایا تے ادھر انہاں نوں رہن دے بھی جاؤ تو کوئی جگہ دا جانور کھا جائے گا تو بگیار کھا جائے گا تو باہر نہ کھاؤ ابا جی اگی ایڈے جوان ساڈے کول کوئی یوسف نوں کھوک لے آئیے گا نبی گل پہ نہ کر دے انہاں کو بگیار نہ کھائیے ہیں کھا لے انہاں کہا نہیں بھائی کہ ہو سکدا ساڈے ہوندیاں کوئی لے جاوے کھو کے یوسف علیہ السلام ساڈیاں جوانیاں دا کی فائدہ اچھا جی چلو وہ یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام نے ودیا کی پتہ ہے لیکن جڑے اللہ دے بندے نے وہ اللہ دے امتحانات تے راضی نہیں جنہیں رب رکھا اچھا لے گئے جا کے جنگل جو نکی کیتا حضرت یوسف علیہ السلام نے پڑھائی چلائی جنہ کو نہ ماریا گیا ماریا بھی انہوں نے پریشان بھی کیتا تکلیف بھی دیتی میں انہوں نے پھوج سوٹ چھڑیا کی کیتا انہوں نے پھوج سوٹ چھڑیا یوسف علیہ السلام اپنے رو مکا کے نا تے پھوج سوٹ چھڑیا جدو پھوج سوٹ دیتا نا تے پھر رب دے کہتا ہے یہ نا جنہوں کوئی نہ بجائے انہوں رب دے پھر بجاتا ہی ہے نا پھر ادا کے دھیان ہوتا ہوتا ہی ہے نا تے نالے پھر وہ عام مسجد نہیں ہے یہ تے اللہ دے نبی نے اللہ دے پیارے نے محبوب نے تے جدوں محبوب بندے ہون تے پھر اللہ بڑے پیارے نے اللہ رکھ لینا ہوندا اللہ اکبر کبیرہ سبحان اللہ خالق کائنات دے پیارے محبوب تواڈے تے میرے نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں ایک دن جبریل کو پوچھا جبریل کا کوئی ایسا وقت جو ہے سمانا تو اکھ جھمکن تو پہلا زمین پہ آیا ہے عرض کر کے سونے محبوب کئی بار آیا ہاں انہاں وچوں ایک باری میں اودن آیا تھا جتنے یوسف علیہ السلام پور جا رہے تھے وہ تو بڑا چھوڑ دیتا ہے اچھا والے خدا فرمایا جبریل یہ حکم نے بھیج لیے فرمایا چھتی جا میرا پیغمبر یوسف پور جا رہا ہے چھتی پڑھ میرا پیغمبر پانی دا کرنا پہنچے پہلے جا کے پر بچا دے تاکہ میرے پیغمبر کو کوئی تکلیف نہ ہوئے جا کے پر بچا دے اندر اردو نبی اللہ نے بڑی سپیڈ نہ آیا کہ جدو حکم دیتا ہے وہ آسمانہ تے افسرہ تے مدعا دے میں تے یوسف علیہ السلام کو جو سٹر لگا جنہ مجھے لگتا ہے پہلے جانا کہتا زمین 50-100 فٹ دونگا ہوگا انہاں جدو اردو چلے کے رالے تے جبریل فکرہ کو مدعا سب آسمانہ تو آیا یہ نہیں سپیڈ کیا ہے یہ پہلے پانی دا پر یوسف نے نہیں جان دیتا جا پہلے پر بچا اللہ کو تکبیرہ پیغمبر یوسف علیہ السلام دی ذات گرامی قدر اللہ دے پیارے انبیاء فرماتے ہیں اللہ نے محفوظ کر لیا وقت گزرتا گیا اوتھوں دی ایک قافلہ آ گیا انہاں ڈول چھٹیا پانی والا انہاں تاں کھچیا تے یوسف علیہ السلام نال اوندا ہاضا غلام او ایڈا سوہنا بچہ ایڈا پیارا وہ دیکھ کے انہاں لے لیا نال لے کے ٹر پے اپنے قافلے والے او ٹردیا مصر ملک لے گئے یوسف علیہ السلام نے جا کے منڈی وچ چھڑیا یوسف علیہ السلام نوں کھوٹیاں سکھیاں یہ اللہ دی جاناں نے کتے کھوٹیاں چ وکان دیا تے کتے اونے ملکاں دا بادشاہ بنا دیا اے فرماتے ہیں پیغمبر یوسف علیہ السلام دی ذات میں جڑی گل دسن لگا میں صرف ایک نقطہ فرماتے ہیں یوسف علیہ السلام دیکھدیاں وکان دیا پھر ایک دن ایسا بھی آیا اللہ نے یوسف علیہ السلام دا مل اتنا بتایا ہے فرماتے ہیں مصر دے خزانے مک گئے نے یوسف دا مل کوئی نہیں دین جو جا رہا نہ مل لا رہا یوسف نے تکڑی وچ بٹھایا پیغمبر یوسف علیہ السلام تے دوجے پاسے انہاں سونا چاندی ہیرے جواہرات موتی دے لال تے پیسے برابر نظر توڑ کے یوسف علیہ السلام نے عزیز مصر نے خریدیا اچھا جی جدوں خرید لیا وقت پھر ہو رہا عزیز مصر مریا اللہ نے کرم کیتا یوسف علیہ السلام پہلا جیل چ جڑا معاملہ بنیا پہلا جیل وچ پھر اللہ نے کرم کیتا کڈیا جیلوں تے ملک مصر دا بادشاہ بنا دتا جدوں بادشاہ بنا دیتا نا تے قید پہ گیا ملک چار چفیرے ملکاں دے قید پہ گیا لوکاں گلا آپ نے اکٹھا کروایا سی یوسف علیہ السلام نے لوگ لین واسطے آندے نے ہن آندیاں او گلا لین والے لوکاں دی یوسف دے بھرا دیا جدوں یوسف علیہ السلام دے بھرا آئے نا یہ کدے نہیں ہو سکتا بندے دا خون ہوئے تے بھاویں 100 سال دا ملے او دا اندر بول پیا بھاویں پچھان نہ بھی سکے اندر بول پیا میرا خون ہے جدوں آئے نا تے جوان بڑے بڑے اثر ہویا جو دی اندر بڑا انہاں دی
लगता मेरे खून की खुशबू हुई मेरे खून की खुशबू ये मैंने लगता जिवें कोई अपने किते वेखे वेखे लगदे बचपन च तो जुदाइयां पै गईयां हन अच्छा जी जदों आया ना उन्होंने दिता उन्होंने गल्ला दिता तो उन्होंने पुछदे ने कित्थों आए हो उन्होंने कहा किनान चों आए किनान शहर विचों आए हैं कौन हो असीं पैगंबर यकूब दी औलाद यकूब अलैहिस्सलाम दी औलाद पैगंबर दी औलाद नबियां दे पुत्तर आसी अच्छा होर कौन है तुहाडा पापा है वे बहाने ना फिर पुछदे ने अपने प्यो दियां खबरां अबे होरी है जे कहे आहो है ने पर वडेरे बड़े हो गए ने हर वेले रोंदे रहिंदे ने साडा एक भरा ही छोटा जिहा तो ओनू बघियाड़ खा गया ओनू बघियाड़ खा गया और बस ना ओदा ही फिकर उन्हां नूं लग्या रहिंदा यूसुफ दे दिल ते बची गया और भराओ नारे मेरे नाल जुल्म कीता नी ला के दाछड़ियां दे बघियाड़ खा गया हैं अच्छा अल्लाह दी करनी यूसुफ अलैहिस्सलाम ने उन्हां नूं दित्तियां भर बोरियां जिन्नियां दूजे लोकां नूं दित्ता उदों वध ना दित्ता लो लै जो ते नाल पुछया कोई होर भी भरा है जे आहो है बिल्लियां अगली जेहड़ी आयो ते मैं तुहानूं दुआ गल्लां देवांगा ओनू भी नाल लै हुण यूसुफ अलैहिस्सलाम जो कह रहे यकूब अलैहिस्सलाम दे पुत्तर ते यूसुफ दे भरा वापस प्यो को जाके भाई सलाम अलैकुम ओ मिस्र दा ते बादशाह ही बड़ा नेक उन्हें ते साडा हया ही बड़ा कीता नबियां दी आल लादा तुहाडे नाल दा उन्हें बड़ा हया कीता ते उन जानदा ही कि तुहाडा कोई होर भी भरा है तां दस्सिया जी ते उन्हें आख्या उन्होंने भी लै ते अब्बा जहां बिन्यामीन भी लैके जाना भुख अगे भरी गई है ते सानू बाद यकूब अलैहिस्सलाम फरमान लगा पुत्रो ना कर अगे एक खोदा जे भाई अगे एक खोदा गया ते सारी उम्र लंघ गई रो ते जे दूजा भी मैं बिन्यामीन नहीं ले लिया मैं ते झूठा ही मर जावांगा और ना करो मेरे नाल नहीं अब्बा जी आइए बात करांगे कसमां वादे बड़ा मुश्किल जदों कीता ना वेला आया नाल बिन्यामीन अलैहिस्सलाम नु लैके यूसुफ अलैहिस्सलाम दे कोल सारे भरा इकट्ठे हो गए 11 भरा 12वें यूसुफ 11 जने इकट्ठे हो गए ना आन के सलाम अलैकुम वेख्या पहचान लिया यकूब यूसुफ अलैहिस्सलाम ने ना बहाने नाल बिन्यामीन नु कोल रख बिन्यामीन अलैहिस्सलाम नु कोल रख लिया दूजे वीर नु जदों कोल रख लिया ना ते टुर गए ते जाके जनाब बहाना बनाया जी एदे गले विचों बादशाह दा प्याला निकलिया चोरी कीती है लिहाजा इस वजह ते उन्हां ने बनाया ही बहाना कि मैं वीर नु कोल रखांगा इन्हां ने गल नहीं दसनी सच्ची ते ये ते मेरा माज आया मैं दसनियां खबरां देगा ये मैनूं खबर देगा अच्छा जी रख लिया कोल बह गए गलबात कीती सारियां खबरां पुछ गिछ लईयां उन्हां भरा वापस गए जाके यकूब अलैहिस्सलाम नूं आखण लगे ए बड़ा लिहाजी बिन्यामीन ने तो चोरी कर लई बादशाह ने फड़ लिया जिले रख लिया लिहाजा हुण तुसीं जाओगे यकूब अलैहिस्सलाम नाल 10 पुत्र 11वें बिन्यामीन होते रह गए 10 पुत्र नाल प्यो यकूब अलैहिस्सलाम जदों गए ना शाह मिस्र ते यूसुफ अलैहिस्सलाम दे दरबार च अल्लाहु अकबर यूसुफ अलैहिस्सलाम ते यकूब अलैहिस्सलाम हुण की आंदे ने ते अपने पुत्रां नूं और पुत्र जे एक गल कहां ते कोई ए ना आखो कि तुसीं वडेरे हो गए ऐ भाई कहो उन्हां कहा मैनूं यूसुफ दी खुशबू पई मैनूं यूसुफ दी खुशबू आउंदी है भाई ऐ अब्बा जी हुण ते छड्ड छड़ो 40 साल हो गए ने मुक गया रौला ना को अगे दी उन्हां कहा मैं पुत्र मैनूं खुशबू पई अगे भी हुंदी पर अज बहुती पई हुंदी जे अच्छा जी कट हो गया मिस्र दे अंदर जदों होया ना कट पैगंबर यकूब ने वेख्या है मैं सदके ही जावां रब दे कुरान दे लफ्ज़ ने यकूब अलैहिस्सलाम दियां हावां निकल गईयां अखां बेशक मुक गईयां जदों यूसुफ बोलिया ना हाय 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 ते प्यो ने पहचान लिया ते मेरा ही खून है ओए ये ते मेरा ही पुत्तर है पहचान लिया गल्लां हो गईयां हुण भरा लगे डरन ओए आहां ते केड़ी करनी ही पता लग गया सारी खबर हो गई उन्हें कहा आहां ते जो करनी ओदे तो हुण पछतान यूसुफ जिंदा ते मिस्र दा बादशाह आज असीं फाए लगे आज फाए लगे आज नहीं कोई बुझा सकदा पर सदके जावां पैगंबरां तो यूसुफ अलैहिस्सलाम ने किया क्या उन्हें कहा भराओ तुसां अपना ज़ेन कीता मेरे नाल जो तुहाडे दिल च आया जो तुहाडे कोल है सी जिस तरह तुहाडा मन सी तुसां उंज कीता जिंज दा मैं वां मेरा प्यो मेरा दादा है मेरा परदादा है जिस तरह दा ओ करदे आए ने मैं उंज ही करना क्या
بڑا قرآن دسدا پیا تانوں تعلیم دیندا ہے جڑے بھائی ہوندے نے باواں میاں محمد صاحب فرماتے نے بھائی بھائیاں دے سجن ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں پیو سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں جاواں اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرو اللہ تعالیٰ یہ محبت جڑی بھراواں دی اللہ تعالیٰ انہاں دے بچیاں وچ بھی پیدا کرے جویں یہ دوویں بھرا ساری زندگی انہاں نے ایک مٹھ ہو کے ایک تھاں بیٹھ کے ایک تھاں ٹر کے یہ دنیا جنہاں دی محبت رہی ہے اللہ انہاں دی حال لاج میں محبت فرمائے آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وسلم.